جنہ گھران دے دلاں دے اندر حسد آ جائے اللہ انہاں دے گھران دے اندروں دانے ختم کر دیندا ہے اور جنہ گھران دے دلاں دے اندر حسد آ جائے اللہ انہاں دے گھران دے اندروں خیراں چک لیندا ہے اور جنہ دے دلاں دے اندر حسد آ جائے اللہ انہاں دیاں اولاداں اندروں خیراں چک لیندا ہے اور جنہ دلاں اندر حسد آ جائے انہاں گھراں اندروں محبتاں اللہ چک لیندا ہے اور جنہ دلاں دے اندر خیرات جنت حسد آ جائے اللہ انہاں دلاں دے اندروں خاندان اندروں خیراں نو چک لیندا ہے او گھر دے اندر کدی خیر نہیں ہوندی اگر مال بھی ہوئے لیکن مال ہون دے باوجود پیارے او برکتاں نہیں رہندیاں اج ہر طرف آپو آپی پئی ہوئی ہے کوئی کسے دا وفادار نہیں کوئی کسے دا محبت کرن والا نہیں ہر پاسے مطلب برستی ہے ہر پاسے رشتے دے ناتے نے تے تعلقات تے دوستیاں نے مطلب دیاں دوستیاں مطلب دے رشتے وجہ کی یہ خیراں چلیاں گئیاں جدو خیر چلی جائے اس اولاد دے اندر برکت نہیں رہندی جدو خیر چلی جائے اس کاروبار اندر برکت نہیں رہندی